السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ وکفی والصلاة والسلام على من لا نبي بعده الحمد لله على نعمه الظاهرة والباطنة قديما وحديثا والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن أعرض عن ذكري فإن له معيشة ضنكا ونحشره يوم القيامة أعمى قال رب لم حشرتني أعمى وقد كنت بصيرا۔ ایک بک انگریز بنائی ہے تے دوجی بک دا نام قرآن تے ایک بک وچ دنیا رل گئی ہے تے دوجی بک تو دور انسان تے ایک بک وچ بک نہیں غیرت دا تے دوجی بک وچ مقصد انسان او فیس بک نہیں اوتھے کم آنا جتھے کم آنا قرآن ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین
امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذاتی اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسط حضرات محترم، اسلام دی بنیاد پنجاں چیزاں تے رکھی گئی، یعنی پانچ چیزاں اسلام نے، اسلام دی بنیاد پانچ چیزاں نے۔ جویں اسی کوئی کمرہ تیار کرنا ہوئے تو اس کمرے نو تکمیل تک پہنچان واسطے پانچ چیزاں دا ہونا ضروری، چار دیواراں اور ایک چھت۔ جویں انہاں پنجاں تو بغیر کمرہ مکمل نہیں، ایویں انہاں پنجاں چیزاں تو بغیر دین تے اسلام مکمل نہیں۔ نمبر ایک، گواہی دینا کہ اللہ رب العزت تو علاوہ کوئی الہ نہیں اور محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے بندے نے اور اللہ دے آخری رسول نے۔ نمبر دو، نماز قائم کرنا۔ نمبر تین، زکوٰۃ ادا کرنا، اور نمبر چار، حج کرنا، اور نمبر پانچ، رمضان المبارک دے روزے رکھنا۔ ایک بندہ کلمہ پڑھ لیندا ہے لا الہ الا اللہ محمد الرسول اللہ، وہ مسلمان ہو جاندہ ہے۔ مسلمان ہو جان تو بعد اللہ تعالیٰ نے حج ہر مسلمان بندے اتے فرض نہیں کیتا۔ حج صرف وہ دے اتے فرض ہے کہ من استطاع الیہ سبیلا، جیدے کول اینی طاقت موجود ہے کہ اللہ دے گھر جائے پھر واپس آئے، اور اے دوران سفر جننے دن لگن پچھے او دے بچیاں کول خرچہ ہوئے، او بھوکے نہ مرنا۔ جیدے کول اینی استطاعت ہے وہ حج کرے، اس تو علاوہ کسی شخص اتے حج فرض نہیں۔ زکوٰۃ بھی ہر مسلمان بندے اتے فرض نہیں، زکوٰۃ صرف او دے اتے فرض ہے جیدے کول اتنا مال موجود ہے جڑا شریعت دے مقرر کردہ نصاب نو پہنچ چکیا ہے اور او دے تے ایک سال گزر چکیا ہے۔ اس بندے تو علاوہ کسی اور بندے تے زکوٰۃ بھی فرض نہیں۔ رمضان المبارک دے روزے 12 مہینیاں وچوں ایک مہینہ روزیاں دا ہے تے پچھے 11 مہینے چھٹی دے نے۔ وہ بھی کئی بندے رکھ دے نے، کئی نہیں رکھ دے، تے جڑے رکھ دے نے انہاں واسطے بھی اللہ نے کئی آپشنز رکھے نے۔ اگر مسافر ہو تو گنتی دوبارہ پوری کر لو، بیمار ہو گئے ہو تو پھر بھی جدو صحت مند ہو جاؤ ادو رکھ لو۔ آ جا کے انہاں پنجاں چیزاں دے وچوں روزانہ ڈیلی 24 گھنٹیاں دے اندر اسی جس چیز دے ذریعے اپنے آپ نو مسلمان ثابت کر سکنے ہاں تے اللہ دا قرب حاصل کر سکنے ہاں، انہاں پنجاں چیزاں وچوں آ جا کے وہ ایکو چیز بچیے تے اس چیز دا نام ہے نماز۔ نماز دا حکم قرآن پاک اندر تقریباً اللہ رب العزت نے ڈائریکٹ اور انڈائریکٹ ملا کے کو 750 جگہ تے دیتا ہے۔ 750 مقامات ایسے نے کہ جنہ دے اندر اللہ نے ڈائریکٹ اور انڈائریکٹ نماز دا سانو حکم دیتا ہے۔ تے شیطان دے نا تو کوئی بندہ ایسا نہیں جڑا واقف نہیں۔ اگر میں شیطان نو لعین کواں تسی میرے نال اتفاق کرو گے، اگر میں نو بے ایمان کواں پھر بھی تسی کہو گے ٹھیک ہے، اگر میں نو خبیث کواں پھر بھی تسی کہو گے ٹھیک ہے،
یعنی ادب دے دائرے دے وچ رہ کے میں شیطان دا جڑا بھی گندے تو گندا نام لے لواں تے تسی میرے تے اعتراض نہیں کرو گے، تسی کہو گے جی وہ واقعی اس قابل ہے۔ سوچنے والی گل ہے بھی وہ ایڈا گندا ہے، انہیں کیتا کی؟ انہیں صرف اللہ دے ایک حکم دا انکار کیتا ہے تے وہ ایڈا گندا بن گیا ہے۔ تے جڑا بندہ اللہ دے 750 احکامات دا انکار کرے، دسو وہ شیطان تو بڑا ہویا کہ چھوٹا ہویا؟ میرے محترم بھائیو، اے عجیب بات ہے کہ نماز دے متعلق اللہ رب العزت نے بے شمار چیزاں بیان کیتیاں نے، اور نماز واحد ایک ایسا عمل ہے کہ جدے لئی اللہ نے اپنے پیغمبر نو خود آسمانہ تے بلایا ہے۔ سارے احکامات زمین تے اترے نے، نماز لین خود میرے پیغمبر آسمانہ تے گئے نے۔ اتنا عظیم عمل، لیکن جتنا عمل عظیم ہے، جتنی اہمیت زیادہ ہے، جتنی تاکید زیادہ ہے، بد قسمتی دے نال ساڈے معاشرے چ اونی بے نماز زیادہ نے۔ گھراں دے گھر بے نماز نے، پنڈاں دے پنڈ بے نماز نے، علاقیاں دے علاقے بے نماز نے، شہراں دے شہر بے نماز نے، بڑے بڑے لیڈر بے نماز نے، بڑے بڑے جناب چودھری بے نماز نے، بڑے بڑے حاکم بے نماز نے۔ بلکہ اگر تسی غصہ نہ کرو تے نوبت اتھوں تک آ گئی ہے کہ جدو کسی بھی مسجد اندر جلسہ ہوندہ ہے ادو باقاعدہ اعلان ہوندہ ہے نماز عشاء اور جماعت تو بعد، حضرات ایک ضروری اعلان سنو، تو انہوں پتہ ہے کہ آج اپنی مسجد اندر جلسہ ہے، اذان بھی ہو چکی ہے تے جماعت بھی ہو چکی ہے تے جلسہ لگے ہیں شروع کرن تے چھیتی چھیتی مسیتے آ جاؤ، چھیتی چھیتی مسیتے آ جاؤ، کیونکہ نماز بھی ہو گئی ہے تے جماعت بھی ہو گئی ہے۔ جڑی شاید تو تانوں ڈر لگدا سی او ہو گئی ہے، ہن آ جاؤ مسیتے، ہن آپ رل کے جلسہ سنی۔ اے عام روٹین اندر حالت، بڑی معذرت دے نال جلسے اندر بعض بندے جدے بیٹھے ہوندے نے جنہاں نماز عشاء نہیں پڑھی ہوندی، اور بڑی معذرت دے نال جلسے چ بہت سارے بندے ایسے بھی بیٹھے ہوندے نے جنہاں فجر نہیں پڑھنی ہوندی، اور جلسے چ کئی بندے جدے بھی ہوندے نے جنہاں مغرب بھی نہیں پڑھی ہوندی۔ بڑی معذرت دے نال جلسے چ کئی بندے انج دے بھی بیٹھے ہوندے نے جنہاں 5 دیاں 5 ہی نہیں پڑھیاں ہوندیاں۔ بڑی معذرت دے نال بعض دفعہ جلسہ کران والے، ساڈیاں جتیاں چکن والے، ساڈے تے پھول سٹن والے، ساڈیاں گڈیاں دے گیٹ کھولن والے، سانو مرحبا کہن والے، سانو اہلن سہلن کہن والے ایسے بے شمار ہوندے نے جڑے بے نماز ہوندے نے۔ میں انہاں آگے گزارش کرانگا، اللہ دا واسطہ جے تانوں قیامت والے دن نہیں پوچھنا علماء دیاں جتیاں چکیاں سو کہ نہیں چکیاں، اللہ نے قیامت والے دن تانوں نہیں پوچھنا کہ علماء تے پھلاں دیاں پٹیاں سٹیاں سن کہ نہیں سٹیاں، اللہ نے قیامت والے دن نہیں پوچھنا بھی دسو علماء دیاں گڈیاں دے گیٹ کھول کے اہلن سہلن آکھیا سی کہ نہیں آکھیا۔ لیکن میرے بھائیو، قیامت والے دن اللہ نے پوچھنا ہے فجر پڑھی سو کہ نہیں پڑھی، زور پڑھی سو کہ نہیں پڑھی، عصر پڑھی سو کہ نہیں پڑھی، مغرب پڑھی سو کہ نہیں پڑھی، عشاء پڑھی سو کہ نہیں پڑھی۔ میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی کیفیت ہے کہ آپ حالت بیماری اندر صحیح البخاری چ لکھیا ہے، علماء جان دے نے، ایک میرے پیغمبر دا بازو ادھرلے صحابی تے، ایک بازو ادھرلے صحابی تے، سار تے پٹی میرے محبوب دے بننی ہے، قدم چلن دی سخت نہیں، میرے محبوب دے پیر زمین تے گھسٹ رہنے تے نبی پاک جا کتے رہنے؟ مسجد جا رہنے۔ اللہ دے محبوب پیغمبر اس حالت اندر مسجد جا رہے ہیں۔ کئی بندے جدے نے جڑا ایکو بندہ پوری مسجد بنا دا ہے، پوری مسجد میں بناواں بنا دا ہے، لو جی میں بل بھی دیواں گا دیندا ہے، میں خطیباں دیاں تنخواہاں بھی دیواں گا دیندا ہے، نماز ایک نہیں پڑھدا، ایک نماز بھی نہیں پڑھدا۔ تے حالت ساڈی یہ ہے
کہ اسی سارے نماز پڑھ کے مسیح تو نکل دے پئی ہوئی ہے تے باہر دی پراڈو آ جائے نا تے ایڈے وسوخ نال اسی اللہ دے سامنے نہیں کھلوندے جڈے وسوخ نال اس چودھری دے سامنے کھلونے ہیں۔ کیونکہ مسجد دا بل دیندا ہے، مہینے دی تنخواہ دیندا ہے، کدی انہوں کدی کسی نے گل نہیں آکھی جرت کر کے بھی چودھری جی مسجد بھی تسی بنائی ہے تے بل بھی تسی دیندے ہو تے تنخواہ بھی تسی دیندے ہو تو نماز تواڈے ابے نے پڑھنی ہے۔ یہ گل انہوں کوئی بھی نہیں کہندا۔ میں یہ نہیں کہندا کہ کمیاں تواڈے اندر نے، کمیاں ساڈے اندر بھی نے، بلکہ میں تے اکثر کہا کرنا دو کام کرو، ایک تسی کر لو ایک اسی کر لئیے، کوئی فائدہ تے ہوئی یار جلسیاں دا، کوئی انقلاب تے آئے۔ عمران خان کو تو تبدیلی آئی نہ تے چلو آپ رل مل کے جلسیاں دی کوئی تبدیلی تے لے آئیے، ایک کام تسی کر لو ایک اسی کر لئیے، اللہ دی قسمیں نمازی ہو جان۔ جنہیں بندے تسی جلسے چاہے ہو اینے بندے نماز سے آ سکتے ہیں، ہر پنڈ دی ہر شہر دی مسجد انج بھر سکتی ہے۔ دو کام کرنے پینے، ایک سانو کرنا پینا ایک تانوں کرنا پینا۔ اسی یہ کریے کہ اسی اج تو بعد بے نمازیاں دے جنازے پڑھانے بند کر دئیے۔ جڑا بندہ نماز نہیں پڑھدا پتہ بے نماز ہے، بے شک جنہ مرضی ہو وڈا ہوے او دا نماز جنازہ نہ پڑھاؤ، کہہ دو بھائی میں نہیں پڑھانا، جاؤ جتھوں مرضی پڑھا لو۔ تے دوسرا کام تسی کرو، تسی بے نمازاں نو ووٹ دینے چھڑ دیو۔ جڑا بندہ بے نماز نو ووٹ نہیں دینا، بڑا کچھ کر لیا نا، جڑا ساڈے گلی پکی نہ کرائے انہوں ووٹ نہیں دیندے ہو، جڑا جناب ساڈے کام نہ کرائے انہوں ووٹ نہیں دینے، جڑا رفائی کام نہ کرے انہوں ووٹ نہیں دینے۔ چلو یار کچھ آخرت واسطے بھی کریے، جڑا پکا کر لو بھی جڑا الیکشنہ جنہ بینر لگے ہوندے نے، جو ہمارا بازار ٹھیک کرے گا وہ ووٹ لے گا، متفقہ فیصلہ پورے محلے کا، ہم پورے محلے کے لوگ متفقہ فیصلہ دے کر یہ بینر شائع کر رہے ہیں، ہم سے جو شخص ووٹ لینا چاہتا ہے وہ ہمارا روڈ پکا بنوائے، کتے لکھ کے لاؤ خاں، ہم پورا محلہ متفقہ فیصلہ کرتے ہیں، اس کو ووٹ دیں گے جو 5 وقت کا نمازی ہے۔ لالا جاندہ لکھ کے لا دے جے سارے ہمتی ہے تے میں نے ازانہ نہ کہیں دے پھر آکھیا جائے، نالے ازان کہنے گے، نالے ازان تو پہ لان کر سرکار میں فلان علاقے دا جے تے آ میرا حلقہ نمبر جے تے میں لگا جے ازان کہنے تے ووٹ میں دے آجے تاڑی مہربانی۔ کی خیال ہے؟ ایک کام اسی کریے کہ تسی کر لو، اسی جنازے چھڑ دینے ہیں تسی ووٹ چھڑ دے۔ اللہ تعالیٰ سانو یہ توفیق دے دے، سانو بھی دے دے تو انو بھی دے دے۔ میرے محترم بھائیو، گلاں کرنو بڑیاں نے، لیکن ایک گل یاد رکھ لو، پلے نال بن کے لے جاؤ، لکھ کے لے جاؤ، ایک گل پکی ہے، علماء دی موجودگی دے وچ کہاں گا، سر تے قرآن رکھ دو پھر بھی کہاں گا، عدالت دے کٹہرے تے لے جاؤ پھر بھی کہاں گا، لکھاں دے مجمع تے لے جاؤ پھر بھی کہاں گا، ایک گل 110% درست ہے۔ اللہ دی زمین تے بندہ رہ گیا، کوئی جانور تے حیوان تے درندہ بھی ایڈا گندہ نہیں جڈا بے نماز گندہ ہے۔ کوئی شے رب دی زمین تے ایڈی گندی نہیں جڈا بے نماز گندہ ہے، جڈا بے نماز برا ہے، جڑا نماز نہیں پڑھدا ہوتے تو گندی شے ہی اللہ دی زمین تے کوئی، خبیث کہہ لو، ذلیل کہہ لو، بے ایمان کہہ لو، بے غیرت کہہ لو، بے حیا، جو مرضی کہہ لو، او دیتے تمام الفاظ فٹ نے ادب دے دائرے دے وچ رہ کے ہر اس شخص تے جڑا بے نماز ہے، پویں او جیڑا بھی ہے، وہ ضروری نہیں کہ میں اپنے مسلک تے اپنے تڑے دی گل کراں باقیاں نو رگڑا، نہ، جڑا نہیں پڑھدا وہ سارے کو لین چنے، سارے برابر نے، پویں میں آتے پویں کوئی ہو رہی۔ تسی کہو کہ جی گل بڑی بڑی کر دیتی تسی، پھر اللہ دی زمین تے تو گندی شے ہی کوئی نہیں۔ میں دلائل نل کیتی اور دلائل میں تواڈے سامنے لگا رکھن۔ پہلے میں تانوں سناواں گا قرآن پاک دیاں 3 آیتاں، کنیاں آیتاں 3، پھر تانوں سناواں گا نبی پاک دیاں صحیح حدیثاں 3، کنیاں حدیثاں 3، پھر میں تانوں سناواں گا بڑے بڑے مفتیاں دے فتوے 3، کنے 3، پھر کو موقع بن گیا تے پھر تانوں 3 واقعے بھی سناواں گا۔ 3 آیتاں، 3 حدیثاں، 3 فتوے،
تے تین ہی واقعے یہ سن لو توجہ دے نال تے پہلے غور نال سننا ہے جدو میں انشاءاللہ گفتگو تسی توجہ نال سن لو گے غور نال سن لو گے تے انشاءاللہ تسی بھی کہو گے کہ واقعی اللہ دی زمین تے ایڈی گندی شے ہی کوئی نہیں جڑا گندا بے نماز ذرا توجہ کرنا غور کرنا میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نو او دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے ایک تے ایکو تھوڑی جی کم کر دیو تھوڑی جی بیس تے ہائس تھوڑی جی تیز کر دیو اے جڑی ڈبل آواز پیچھے لے جاؤ تے آواز ساتھ جڑی اصل آواز نگر پیور آواز ہو کے کرو تھوڑی میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد نبی پاک دا نام آئے درود محبت نل پیار نل ذوق نل شوق نل ادب نل پڑھنا ہے تے ساریاں پڑھنا ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَى وَقَدْ كُنْتُ بَصِيرًا اللہ اکبر اللہ رب العزت فرماتے ہیں وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فرمایا کائنات دے لوگو جڑا بندہ ساڈے ذکر تو منہ پھیر لے گا ذکر تو مراد قرآن بھی ہے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ ذکر تو مراد دعا بھی ہے مختلف اذکار دا نام دعا رکھیا گیا ہے حضرات محترم لیکن ذکر تو مراد سب تو وڈا ذکر اللہ دا سب تو وڈا ذکر نماز ہے اللہ دلیل 21ویں پارے دے شروع دے اندر فرمایا اتلو ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر ولذکر اللہ اکبر واللہ یعلم ما تصنعون فرمایا کائنات دے لوگو نماز پڑھئے کیونکہ نماز اللہ دا بڑا ذکر ہے بڑا ذکر ہے حضرات تیزی وقار قرآن دیا ہے تو ثابت ہو گیا کہ اللہ دا سب تو بڑا ذکر نماز ہے اور دوبارہ اسے احتیاج جو جڑی میں شروع اندر پڑھئے فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فرمایا جڑا بندہ ساڑھے ذکر تو منہ پھیر لے گا اور ذکر دا مانا پا نماز کر لئیے فرمایا جڑا بندہ فجر تو منہ پھیر لے گا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي جڑا بندہ نماز ظہر نو کنڈ کر دے گا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي جڑا بندہ نماز عصر ضائع کر دے گا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي جڑا بندہ مغرب و عشاء نو ترک کر دے گا اللہ سنیوں دا کی بنے گا فرمایا فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا ہسیو دی دنیا دی زندگی تنگ کر دے مانگے معیشت تنگ کر دے مانگے معیشت تنگ کر دے مانگے
आज मुल्की सतह ते साडी मईशत तंग है, हर चीज अंदर तंगी नजर आंदी है। क्यों किस वास्ते? क्योंकि मजमूई तौर ते मुल्क अंदर बेनमाज ज्यादा ने। साडे वड्डे कहंदे फिरदे ने काश असी मसीतां ना बना दे, यूनिवर्सिटियां बना लेंदे। जदों मजमूई तौर ते कौम बेनमाज हो जाए हजरात जी वकार, फिर मुल्की मईशत तंग हो जाया कर दी गए। जदों मस्जिदां नूं गिराम दे आर्डर दे दिते जान और गुरुद्वारियां दे नां ते 850 एकड़ जमीन दे दिती जाए, फिर मुल्की मईशत तंग हो जाया कर दी गए। जदों मस्जिदां बनान वाले गुरुद्वारियां दे इफ्तिताह करन ते टुर पैण, फिर मईशत तंग हो जाया कर दी गए। अल्लाह अकबर अल्लाह। हजरात जी वकार बुढ़े बुढ़े बाबे तशरीफ फरमाओ, मेरी गल नाल इत्तेफाक करोगे। सियाणे कहते ने जदों घर वाला ही घर दी राखी ना करे ते फिर घर दा अल्लाह ही वारिस होया करदा है। मस्जिदां साडियां सन, मंदिर हिंदुआं दे सन, गुरुद्वारे सिखां दे सन। अल्लाह अकबर अल्लाह। असी मुसलमान हां, सानू मस्जिदां दा सोचना चाहिदा है ना कि गुरुद्वारियां दा। असी मुसलमान हां, सानू मस्जिदां दा सोचना चाहिए ना कि मंदिरां दा। असी मुसलमान हां, सानू मस्जिदां दा सोचना चाहिए ना कि चर्च दा ते ना दूसरियां चीज़ां दा। अल्लाह अकबर। जदों घर वाले ही घर दा फिक्र छड़ देण, फिर आपते ही मस्जिदां गिराइयां जान गियां, फिर आपते ही मस्जिदां दे अंदर फैरंगा होण गियां, फिर आपे ही मस्जिदां दियां रौनकां मुक जान गियां। अल्लाह फरमाते ने फा इन्ना लहू मईशत तन का, बेनमाजी बंदे दी जिंदगी असी तंग कर देने आ, मईशत असी तंग कर देने आ। मैं ते तजर्बा कीता है, अज दी गुफ्तगू अद तुसी भी तजर्बा कर लेना। बेनमाज बंदा कदी भी सुकून नहीं पा सकदा। बेनमाज बंदा भावें लखपति होवे, ओदे रौले भी लखां दी तादाद अंदर। बेनमाज बंदा भावें अरबापति होवे, ओदे मसाइल भी अरबां दी तादाद अंदर। बेनमाज बंदा भावें जितना मर्जी अमीर होवे, और फिर भी मसाइब ते मुश्किलात दा शिकार हुंदा है। और नमाजी बंदा बेशक जिड्डी वड्डी मर्जी मुश्किल दे अंदर होवे, सुबह उठ के फजर पढ़ के अपने काम दा आगाज कर देवे, चाहे मुश्किल पैदा हो जाए काम दे अंदर, जोर दा वक्त होवे, वुजू करके जदों सजदे च नमाजी सिर सुटदा है, इंज सुकून मिल जांदा है जिवें मां दी गोद विच सिर रख छड़िया है। अल्लाह सुकून देंदा है, अल्लाह करार अदा करदा है। भाई नात दे लोगो, नमाज सुकून दा नाम है, नमाज इत्मीनान दा नाम है। मेरा तजर्बा जिस बंदे दा बीपी हाई हुंदा है ना, ओदा मतलब है अल्लाह जिस बंदे नूं डिप्रेशन दी बीमारी है, टेंशन दी बीमारी है, जल्दी घबराहट अंदर आ जांदा है, एदा मतलब है जो या ते पढ़दा नहीं नमाज, जे पढ़दा है ते नमाज जल्दी जल्दी पढ़दा है, तेजी नाल पढ़दा है। तो नमाज रिलैक्स हो के पढ़िया कर, तेरी टेंशन दी बीमारी मुक जाएगी। तो नमाज सुकून नाल पढ़िया कर, तेरी डिप्रेशन दी बीमारी मुक जाएगी। नमाज रिलैक्स ते आराम नाल पढ़िया कर, चस्के लै लै के पढ़िया कर, ठंडे ठंडे ते सोहने तरीके नाल पढ़िया कर, तेरा बीपी हाई होना बंद हो जाएगा। फरमाया बमन आरदान जिक्री फ इन्ना लहू मईशतन ज़नका। बेनमाज बंदे दी जिंदगी तंग कर दी जाती है, ते बस इत्थे ही बस। फरमाया ना ना फ इन्ना लहू मईशतन ज़नका व नहशुरुहु यौमल क़ियामति अमा। फरमाया कल क़यामत दा दिन होएगा, जरा तवज्जो करना, गौर करना। फरमाया कल क़यामत दा दिन होएगा, बेनमाज बंदा
قبراں پھٹن گیاں قبراں چوں مردے باہر نکلن گے اور روز جزا قائم ہوگا روز سزا قائم ہوگا فرمایا بے نماز بندہ جدو قبر دے وچوں نکلے گا تے نکل دیاں نال اکھاں تو اندھا کر دیتا جائے گا بے نماز بندے نو اکھاں چو کچھ بھی نظر نہیں آئے گا اکھاں تو اندھا کر دیتا جائے گا بے نماز بندہ اللہ اکبر اللہ ویر جی اگر تو 5 سال تو میریاں تقریراں پیا سننا ہے تے تو نماز نہیں پڑھدا 10 کی فائدہ تقریراں سنندا جے تو قبر چو اندھا کر کے اٹھا دیتا جائے اگر 10 سال تو مینوں جاننا ہے 10 سال تو میرے نال محبت کرنا ہے تے میرے نال محبت کرن دے باوجود تو نماز نہیں پڑھدا تے کل قیامت والے دن تو اکھاں تو اندھا کر کے اٹھایا جاویں 10 کی فائدہ علماء نال محبت کرن دا اگر تو 4-5 دفعہ 10 ورا علماء نو اپنے گھر بلا کے کھانا کھوا چکے ہیں اور مسجد دے اندر افطاریاں کروا چکے ہیں علماء نو گفٹ پیش کر چکے ہیں لیکن تو نماز نہیں پڑھدا قیامت والے دن اگر تو اکھاں تو اندھا کر کے اٹھایا جائیں گا 10 نہ تو رو رو کر کے کہیں گا ہائے میں مولویاں دیاں روٹیاں بھی پکائیاں مولویاں میں نو نماز تے کیوں نہ لگایا مولویاں میں نو کیوں نہ تربیت کیتی نماز دی اس واسطے ویر وہ کاڑے تو آن والا مہمان ہاتھ بن کے گزارش کر دائی 5 وقت دی نماز شروع کر دے نماز دی پابندی کرنی شروع کر دے نماز پڑھیا کر ایسا نہ ہووے قیامت والے دن تو اکھاں تو اندھا کر کے اٹھایا جائے تینوں اکھاں تو نظر کچھ نہ آوے میرے پیغمبر دے سینے تے نازل ہون والا قرآن بیان کردا ہے فرمایا قیامت تب دن ہوئے گا بے نماز بندہ اکھاں تو اندھا کر کے اٹھایا جائے گا تے جدوں اندھا کر کے اٹھایا جائے گا تے رو کے زبان تو کہے گا لما خشرتنی اعما لما خشرتنی اعما وقد قلت بصیرا اللہ میری آنکھاں نو کی بن گیا ہے دنیا تے میں بالکل ٹھیک دیکھیا کردا سا اللہ دنیا تے مینوں سب کچھ نظر آیا کردا سی اج اچانک قبر چوں نکلیاں وقت دسنا بند کاتوں ہو گیا ہے تے مولا کریم فرمان گئے اے بدبختا تو دنیا تے ساڈا ذکر چھڑ دیتا ہے اج اسی تینوں چھڑ دیتا ہے اج اسی تیری پرواہ کوئی نہیں کرنے اللہ اکبر اللہ حضرات زی وقار آئیے نماز پڑھیے 5 وقت دی نماز دا پابند بن جا اللہ اللہ او جے دل وچ تانگاں لگیاں جنت بڑھن دیاں تو پا لے عادتاں 5 نمازاں پڑھن دیاں او جے دل وچ تانگاں لگیاں جنت بڑھن دیاں تو پا لے عادتاں 5 نمازاں پڑھن دیاں رحمان دی گل من اللہ اللہ شیر پنجاب جناب محترم مولانا یوسف پسوڑی صاحب حافظہ اللہ تعالی تشریف لے دعا کر اللہ تعالی مولانا دی زندگی اندر علم اندر عمر اندر برکت فرمائے اللہ اکبر اللہ او جے دل وچ تانگاں لگیاں جنت بڑھن دیاں تو پا لے عادتاں 5 نمازاں پڑھن دیاں رحمان دی گل من رحمان دی گل من بڑا نظارہ ہے جے پڑھیے نا نماز تے نہیں گزارا ہے ہن چھڑ دیاں عادتاں ہن چھڑ دیاں عادتاں بے نمازی ہو کے مرن دیاں تو پا لے عادتاں 5 نمازاں پڑھن دیاں اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات تیزی وقار ایک آیت میں پڑھیے او دا ترجمہ تشریح تواڈے سامنے پیش کیتا ہے ہن ذرا دوسری آیت تے غور کرنا اللہ اکبر اللہ توجہ کرنا دران
खालिक कायनात दा कुरान। दूसरा मुकाम अल्लाह फरमाते ने फरमाया फखलफ मिन बादिहिम अज़ाउ सलाता वतबउ शहवाति फसौफा यलकूना गय्या। फरमाया कायनात दे लोगो पहले बंदे बड़े चंगे सन, नमाज़ां पढ़िया करदे सन, फिर बाप अंदर उन्हां दे नैं बिज दिया गए, उन्हां नमाज़ां ज़ाया करनियां शुरू कर दित्तियां। इंज कह लो पहले मस्जिदां कच्चियां होया करदियां सन पर नमाजी पक्के होया करदे सन, और मस्जिदां पक्कियां ने पर नमाजी कच्चे ने। पहले मस्जिदां छोटियां होया करदियां सन, नमाजी बाहर निकल जाया करदे सन, और मस्जिदां वड्डियां ने पर नमाजी थोड़े ने। पहले मस्जिदां दे अंदर इतनी फैसिलिटीज नहीं सी होया करदियां, लोग फिर भी नमाज अदा करया करदे सन, और मस्जिद अंदर लखां दे कलीन बिछा दिते गए ने ताकि नमाज पढ़दियां तेरे घुटनियां नूं तकलीफ ना होवे। तो फिर भी नमाज नहीं पढ़दा। सर्दी दे अंदर तेरे वास्ते गीजर दा इंतजाम कर दिता गया है, घरे बेशक ठंडा पानी लभदा है, मस्जिद अंदर तेनू गर्म पानी मुहैया किया जाता है, तो फिर भी नमाज नहीं पढ़दा। अल्लाह सर्दियां दे गर्मियां अंदर मस्जिद अंदर एसी लगा दिते गए ने ताकि तेनू गर्मी ना लगे, तो फिर भी नमाज नहीं पढ़दा। अल्लाह अकबर अल्लाह। घरे यूपीएस जनरेटर होवे ना होवे, मस्जिद के अंदर लाइट का पूरा इंतजाम कर दिता गया है, तो फिर भी नमाज नहीं पढ़ता, फिर भी अल्लाह दे घर अंदर नहीं आता। अल्लाह अकबर अल्लाह। असी समझने मस्जिदां फनूसा नाल सोहणियां लगदियां ने, मस्जिदां संगे मरमर नाल सोहणियां लगदियां ने, मस्जिदां महंगी तो महंगी टैल नाल सोहणियां लगदियां ने। नारंग मंडी दे बासिया मस्जिद दी जीनत फानूस नहीं, मस्जिद दी खूबसूरती टैला नहीं, मस्जिद दी खूबसूरती पैलंग नहीं। रब्बे काबा दी कसम है करोड़ां नाल भी मस्जिद दे अंदर खूबसूरती नहीं आंदी जिहड़ी खूबसूरती मस्जिद अंदर नमाजियां दे सजदियां नाल आया कर दी गए। तू नमाज पढ़, मस्जिद तेरे सजदियां नाल फब जाएगी, मस्जिद तेरे सजदियां नाल खूबसूरत हो जाएगी। और अगर तेनू मेरी बात ते यकीन नहीं आंदा, मैं तेनू मस्जिद वखावा। एक ऐसी मस्जिद है जिहड़ी मस्जिद दा फर्श कच्चा है, एक ऐसी मस्जिद है जिस मस्जिद दा लेंटर कच्चा है, एक ऐसी मस्जिद है जिस मस्जिद दे सतून खजूर दी लकड़ी दे लगाए गए ने, और इतनी कच्ची और इतनी खस्ता छत है कि जदों रात नूं बारिश पै जांदी है ते मस्जिद च पानी खड़ा हो जाता है, नमाज पढ़न वालियां दे मत्थियां ते मिट्टी लग जाती है कच्ची मस्जिद है। लेकिन उस कच्ची मस्जिद के अंदर सजदा करने वालियां दा सजदा मेरे परवरदिगार नूं इतना पसंद आया, आसमान तो मेरे पैगंबर सलातो व सलाम ते जिब्रील आया, फरमाया मा बैना बैती व मिंबरी रौज़तुम मिन रियाज़िल जन्ना। महबूबा मस्जिद कच्ची है, लेंटर कच्चा है, पर जिस जगह ते तेरे बिलाल ने काली पेशानी रख के सजदा कर छड़िया है, मैं रब ने उस जगह नूं जन्नत दा टुकड़ा बना छड़िया है। मस्जिदां सोहणियां लगदियां ने नमाजियां दे सजदियां नाल, करोड़ां नाल नहीं फबदियां। ऐसियां मैं बेशुमार मस्जिदां तैनू पाकिस्तान अंदर भी दिखा सकना हाँ कि जड़ियां एडियां सोहणियां ने जिन्ना ते अरबां खरबां रुपए लगे ने, लेकिन बड़ी माजरत दे नाल जदों नमाज दा टाइम हुंदा है उदों गर्लफ्रेंड नाल फोटो खिचाण वाले बड़े दिसदे ने, नमाज पढ़न वाले कम नजर आंदे ने। अल्लाह अकबर अल्लाह। तवज्जो करना हज़रात तेजी वकार, गौर कर दे जाना जरा। नमाज पढ़िए, नमाज पढ़िए, नमाज तो बगैर गुजारा नहीं, नमाज तो बगैर चारा नहीं। 5 वक्त दे पक्के नमाजी बन जाइए हज़रात तेजी वकार। फरमाया फखलफ मिन बादिहिम खल्फन अज़ाउ सलात। पहले बंदे नमाज़ां पढ़िया करदे सन, नमाज़ां दा तमाम करया करदे सन, नमाज़ां दी पाबंदी करया करदे सन। मैनू एक गल याद आई, मैं एक जगह प्रोग्राम ते गया,
تقریر کرن واسطے تے بندہ ایڈا غریب ہے، او دا مکان جڑا نا کانیاں دا بنیا ہے، کچی چھت ہے، اور جناب چھوٹا جا ایک نکا جا کمرہ ہے، اگے نکا جا سین ہے، بڑی غربت ہے، اور جناب بڑا چار پائی دے اتے انہیں میں نے بٹھایا اور کھانا لے کے آیا۔ میں آکھیا اللہ دے بندے یار تو اتنا غریب ہے، میں نے تو لگ دا ایک ڈنگ دی روٹی تیری مساں پوری ہوں دیئے، تینوں کی ضرورت پئی پروگرام کروان دی، کی ضرورت پئی اتنا خرچہ کرم دی؟ انہیں آکھیا مولانا میں خرچہ اس واسطے کیتا ہے، میرے والد محترم تہاڈیاں تقریراں سن دے سن تے میرے والد محترم دی خواہش سی کہ میں انہاں نوں اپنے کول بلاواں اور انہاں نوں گھرے کھانا کھواواں اور پھر انہاں دی تقریر کرواواں۔ میرے والد محترم دنیا تو چلے گئے، اے میرے والد محترم دی خواہش سی، میں اپنے والد محترم دی خواہش پوری کرن واسطے اپنی روزانہ یومیہ انکم دے وچوں 100 روپیہ جمع کرنا شروع کیتا۔ چند مہینے لگے پیسے جمع کرن تے، اور پھر چند مہینیاں تو بعد تہاڈا وقت مقرر ہویا، پھر تاں تسی میرے کول آئے ہو۔ میں او دی گل سن کے حیران رہ گیا۔ او یارو میں تہاڈے کولوں پوچھنا چاہنا ہاں، کسے دا باپ دنیا تو جان لگیاں آخری تمنا کر جائے، آخری خواہش کر جائے، اسی اپنے کولوں پیسے بھر کے، اسی جناب پیسے جڑے منگ کے اپنے باپ دی خواہش پوری کرنے ہاں۔ نارنگ منڈی دے باسیا میرے نبی میرے باپ دی سن، اللہ دے نبی ساڈے روحانی والد سن۔ کیا جاننا ہے کہ میرے پیغمبر نے اپنی زندگی دی آخر تے کی فرمایا سی؟ میرے پیغمبر دی زندگی اختتام نو پہنچ رہی ہے، آپ اس دار فانی نو چھوڑ کے جا رہے ہیں، اور میرے پیغمبر دی زبان چو الفاظ سن الصلاۃ الصلاۃ الصلاۃ، میرے امتیو نماز نہ چھوڑیا جے، میرے امتیو نماز نہ چھوڑیا جے، میرے امتیو میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک تہاڈا روحانی باپ ہون دی حیثیت تے تہانوں وصیت کردہ پیا نماز نہ چھوڑیا جے۔ اے اپنے باپ دی تمنا پوری کرن والیا میرے پیغمبر دی تمنا کیوں نہیں پوری کردہ؟ جس پیغمبر نے تیری خاطر مسائب برداشت کیتے، جس پیغمبر نے 1400 سال پہلا سجدے چ گر کے تیری خاطر آنسو بہائے نے، اس پیغمبر دی تمنا تڑپ آرزو کون پوری کرے گا؟ اللہ اکبر، اللہ توجہ کرنا، قدرات تیزی وقار غور کر دے جانا درا۔ نماز پڑھ گئے، نماز میرے پیغمبر دیاں آنکھاں دا سکون ہے، میرے پیغمبر دیاں آنکھاں دا قرار ہے۔ فرمایا فخلف من بعدہم خلف اضاعوا الصلاۃ واتبعوا الشہوات فسوف یلقون غیا۔ فرمایا بے نماز بندیاں نو جہنم دے سب تو نچلے گڑے وچ سٹیا جائے گا۔ دو آیتاں ہو گئیاں، انہاں دی تشریح ہو گئی، اور میں تواڈے سامنے تیسری یہ آیت پڑھ لگا، تیسرا مقام اللہ دا قرآن 29واں پارہ سورہ القیامہ۔ فرمایا کلا اذا بلغت التراقی وقیل من راق وظن انہ الفراق والتفت الساق بالساق الى ربک یومئذ المساق فلا صدق ولا صلی ولا صلی ولا صلی ولکن کذب وتولا۔ اللہ اکبر، اللہ ادھر ویکھنا نارنگ منڈی دے باسیا دے نماز بندے تے نماز جناب موت دا وقت قریب آ گیا ہے۔ قرآن بیان کردا ہے جان کڈن والا فرشتہ جان کڈ رہا ہے، ایسا حلق اندر آ کے جان رک گئی ہے، حلق اندر آ کے روح پھنس گئی ہے۔ اللہ اذا بلغت التراقیہ، سجے کھبے جڑے کھڑے نے وہ بولن لگ پینے، اللہ جاؤ نہ کو دم والا لے کے آؤ، جاؤ نہ کو انجیکشن والا لے کے آؤ، جاؤ نہ کو پڑیاں والا لے کے آؤ، انہوں ٹھیک کیتا جائے،
इदा इलाज किया जाए। दम वाला भी आ गया है, टीकियां वाला भी आ गया है, फकियां वाला भी आ गया है। तिना अपने अपने तरीके नब्ज़ां चेक कीतियां ते तिना फैसला कर दिता है। टीकियां वाला कहंदा मेरा भी जवाब है, इंजेक्शन वाला कहंदा मेरा भी जवाब है। यार वजह की ये गल की होया कि ये हाथ करके पिछे नूं मुड़ गए ने और जनाब पिंडली नाल पिंडली रगड़दा पिया है, अखां पुठियां हो गईयां ने। दसो ना डॉक्टर जी केड़ी बीमारी विच मुब्तला है? वो कहंदे ने बीमारी होवे जिस बीमारी च गया होया बंदा कदी वापस नहीं आया करदा। इनू बीमारी लग गई है जिस बीमारी दा दुनिया दे किसी डॉक्टर को इलाज कोई नहीं। डॉक्टर जी वजह की है? आखे वजह है वे कि दी मौत दा वक्त करीब आ चुकी है। हुण दवाइयां दी लोड़ नहीं, हुण दुआवां दी लोड़ है। हुण दुआ करो ना अल्लाह करे दी जान जल्दी निकल जाए। खरे की वजह दी जान हलक अंदर आके क्यों फंस गई है? अल्लाह अकबर अल्लाह। बड़े बुढ़े बंदे बैठे हो, जवान बैठे हो, दुनिया तो जान वाले बंदे दी रूह निकलन दा मंजर ते तुसी वेखिया ही होएगा। रूह निकलदी पई है ते अखां पुठियां ने, हर बंदा परेशान ने, पता नहीं वजह की है। ये जान क्यों नहीं निकलदी पई? वही कहंदा सदका करो जान निकलेगी, वही कहंदा दुआ करो जान निकलेगी, वही कहंदा सूरा यासीन पढ़ लो ते तां जान निकल जाएगी। अच्छा दसो ते सही ना एदी गुनाह की, एदा कसूर की है, एदा जुर्म की है ते बीमारी केड़ी है जेदी वजह तो जान फस गई है? आवाज आंदी है डॉक्टरां नूं एदी बीमारी दा नहीं पता, हकीमां नूं एदी बीमारी दा नहीं पता। आओ मैं दसां, मैं रब दसां एदियां अखां पुठियां क्यों गईयां ने, एदे हाथ क्यों मुड़ गए ने, ए पिंडली नाल पिंडली क्यों रगड़दा पिया? मैं दसां अल्लाह जी केड़ी बीमारी है? फरमाया बर्फ कायनात दे लोगो फला सब्दा का बला सल्ला, फला सब्दा का बला सल्ला वला किन कज़्ज़ब व तवल्ला। फरमाया बीमारी एक है, इन दुनिया ते रह करके नमाज भी कदी नहीं सी पढ़ी ते दुनिया ते रह के सच भी कदी नहीं सी बोलिया। ना नमाज पढ़ी दुनिया ते रह के, ना सच बोलिया दुनिया ते रह के। नमाज हुंदी ते की करदा सी? फला सद्दका वला सल्ला वलाकिन कज़्ज़बा व तवल्ला। सच बोलण दी वारी आई ते झूठ बोलिया, ते नमाज दी वारी आई ते भज पिया। कारी साहब ने आख्या नमाज पढ़, कहंदा मेरे कपड़े खराब ने, जोर टाइम कह रहा है मेरे कपड़े ठीक नहीं, और सारियां ते जान वास्ते कपड़े ठीक ने, अपने यारां नाल फिल्मां वेखण वास्ते कपड़े ठीक ने, एक रब दे दरबार चाण वास्ते तेरे कपड़े खराब ने, एक मालिक दे सामने खलोण वास्ते तेरे कपड़े खराब हो जांदे ने। अल्लाह अकबर अल्लाह। फरमाया इस बंदे नूं इस वजह तो जनाब दियां अखां पुठियां हो गईयां, तां इहदी जान औखी निकलदी पई है। नारंग मंडी दे बासिया मैं कुरान दियां 3 आयतां पढ़ियां, 3 आयतां तो जेड़े मसले निकले दरा मसले सुन लै। पहली आयत तो साबित होया बेनमाज बंदे दी दुनिया दी जिंदगी भी गंदी है, ते बेनमाज बंदा जदों कबर तो उठाया जाएगा ते अंधा करके उठाया जाएगा। दूसरी आयत मैं तेरे सामने पढ़ी, ओदे विचों साबित होया बेनमाज बंदा जहन्नम दे सब तो निचले गड़े विच जाएगा। तीसरी आयत मैं तेरे सामने पढ़ी, ओदे तो साबित होया बंदे दी जान बड़ी मुश्किल निकल दी गए, जान बड़ी औखी निकल दी गए, जान ते रूह फस फस करके निकल दी गए। हजरात ते ज़ीवकार किन्नियां गल्लां कुरान दियां तो साबित हो गईयां। हुण इंज कह लेना बेनमाज बंदा दुनिया ते रहिंदियां होया भी जलील है, बेनमाज बंदा मर लगियां भी जलील है, बेनमाज बंदा कबर चोठन लगियां भी जलील है, ते बेनमाज बंदा मैदाने माशर के अंदर भी जलील है जदों सब तो निचले गड़े विच जाएगा। ये हो गईयां कुरान दियां 3 आयतां। हुण मैं तैनूं नबी पाक दियां 3 हदीसां सुनावा। पहली हदीस से गौर करना, मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाब दे मोहम्मद
صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میرے آقا فرماتے نے کائنات دے لوگو، نبی پاک فرماتے نے بین العبدی و بین الکفری ترک الصلاۃ. چھوٹی جی حدیث ہے، ایک تو جو ہر دن ہوندی ہوئے گی ہے، نکی جی حدیث ہے، فلیکساں تے بھی چھپی ہوندی گے، بینراں تے بھی لکھی ہوندی گے، سکول دیاں دیواراں تے بھی لکھی ہوندی گے. وہ دیواراں تے لکھن دا کی فائدہ جے دل تے نہ لکھی ہووے، فلیکساں تے لکھن دا کی فائدہ جے تیرے عمل اندر نہ ہووے. آج فلیکساں تے نہیں، میں تیرے دل تے لکھانا چاہنا وا. میرے پیغمبر دا فرمان ہے بین العبد و بین الکفر ترک الصلاۃ. یہ دا معنی کی ہے؟ فرمایا کائنات دے لوگوں، مومن دے درمیان اور کافر دے درمیان فرق کرن والی نماز ہے. جڑا بندہ نماز پڑھدا مومن ہے، جڑا بندہ نماز نہیں پڑھدا وہ کافر ہے. اس حدیث دے تحت اگر میں کہہ دیواں، اگر تیرے 3 بیٹے نماز نہیں پڑھ دے، تیرے 3 بیٹے کافر نے. اگر تیری بیٹی نماز نہیں پڑھ دی، تیری بیٹی کافرہ ہے. اگر تیرا باپ نماز نہیں پڑھدا، تیرا باپ کافر ہے. اگر تیرے علاقے دا وڈیرا نماز نہیں پڑھدا، تیرے علاقے دا وڈیرا کافر ہے. مینوں کہن دے، اگر تو اپنی بیٹی دا رشتہ کسی ایسی جگہ تے کیتا ہے جس شخص دے بارے تینوں پتہ ہے کہ وہ بے نماز ہے، من کے تو اپنی بیٹی ایک کافر دے کر دیتی ہے. اللہ اکبر، اللہ توجہ کرنا ذرا. بے نماز کافر ہے. دلائل تو ثابت ہے، احادیث تو ثابت ہے، قرآن تو ثابت ہے، ائمہ کرام دے فتاوا جات تو ثابت ہے. بے نماز بندہ کافر ہے. کرے جا کے چک کر کنے کافر پالے نے. اگر تیری بیوی نماز نہیں پڑھ دی، من صبح شام میں کافرہ دے ہاتھ دیاں روٹیاں کھا رہے ہیں. اللہ اکبر، اللہ توجہ کرنا. خدرات تیزی وقار نہیں سمجھ آئی. دوسری حدیث سن لو، بالکل ملتی جلتی حدیث ہے. میرے پیغمبر نے فرمایا بین الرجل و بین الشرک ترک الصلاۃ. فرمایا کائنات دے لوگوں، مشرک دے درمیان تے مومن بندے دے درمیان نماز دا فرق ہے. نماز پڑھن والا مومن ہے، نماز نہ پڑھن والا، سارے بولو نماز نہ پڑھنے والا مشرک. بین الرجل و بین الشرک ترک الصلاۃ. بے نماز بندہ مشرک ہے. میں مانتا ہوں قبروں پہ سجدہ کرنے والا مشرک ہے. میں مانتا ہوں اللہ کو چھوڑ کر کسی جانور کی پوجا کرنے والا مشرک ہے. میں مانتا ہوں اللہ کی صفات کو کسی دوسرے میں ثابت اور ماننے والا مشرک ہے. لیکن میں یہ بھی مانتا ہوں بے نماز بھی مشرک ہے. اس مشرک کے لیے بڑے تقریریں کرتے ہو، بڑے مناظرے کرتے ہو، بڑے دلائل جمع کرتے ہو، اور یہ مشرک جو تم نے گھر میں پال رکھا ہے، اس مشرک کو کون پوچھے گا؟ اگر تو اہل حدیث بھی ہے، میں ڈنکے کی چوٹ پہ کہوں گا، اگر تو اہل حدیث ہے یا تو بریلوی ہے یا تو دیوبندی ہے، مجھے کوئی سروکار نہیں ہے. میں حدیث کے سامنے سب کو ایک طرح کا سمجھتا ہوں. تو اہل حدیث ہے لیکن تو نمازی نہیں ہے، تو مشرک ہے. تو بریلوی ہے، تو نماز نہیں پڑھتا، تو مشرک ہے. تو دیوبندی ہے، تو نماز نہیں پڑھتا، تو مشرک ہے. میرے پیغمبر کی حدیث ہے، اس کو مشرک کہتے ہو، اس کو کیوں نہیں کہتے؟ اور جتنا رگڑا اس پہ لگاتے ہو، اتنا اس پہ اگر تم لگاتے ہوتے تو آج ہماری مسجدیں فل ہو جاتی. اینو کون پوچھے گا؟ اینانو پوچھو. جڑا شراب نہیں پیندا او دے تے چڑھائی کرنے اچھی بات ہے. اگر پوری گلی چ ایک لڑکا شرابی ہے، پوری گلی دے بندیاں دیا توپاں دے منہ ادے لندے نے شرابی ہے، شرابی ہے، شرابی ہے. کاش کتے بے نماز وری بھی انج ہوئے. گلی چ جڑا بے نماز ہوئے ہر کوئی کہے بے نمازی ہے، بے نمازی ہے، بے نمازی ہے. جنی نفرت تسی نشاور بندے تو کر دیو، اینی بے نماز تو کرو. اللہ دی قسم ساڈیاں مسجداں فل ہو جان. نماز دی ضرورت ہے. نماز پڑھیے.
اللہ دی قسم زمین منحوس ہو گئی. اے زمین جڑی لا الہ الا اللہ دے نام تے حاصل کیتی گئی آج زمین تے کی بن رہی ہے صرف اس واسطے کہ اس دھرتی تے سجدے تھوڑے ہوندے نے اور اگر ہوندے نے تے رب نو گھٹ ہوندے نے غیر اللہ نو زیادہ ہوندے نے. اور یاد رکھو جس زمین تے رب نو سجدے بہتے ہون اس زمین چو تیل بھی نکلدا ہے, اس زمین چو اناج بھی نکلدا ہے, اس زمین چو سونا بھی نکلدا ہے. اس زمین سونا اگل دیئے جس زمین تے رب نو سجدہ کیتا جائے. میں پچھلی دفعہ جدو میں گیا عمرے تے تو یقین جانو میں حیران ہو گیا. مغرب ظہر دی نماز دا ٹائم سی, سخت گرمی, عرب دی گرمی تنو پتہ ہے. میں میرے والد محترم اسی کٹھے جا رہے ساں, تھوڑا جا لیٹ ہو گئے تے اسی جڑی کبری ہے, کبری ایک مشہور جگہ ہے کبوتر چوک تو اگلے پاسے کبری, اسی اتھے پہنچے ہیں. اتھے حرم دے سپیکر لگے ہیں, اتھے آواز جان دی سارا. اسی جدو اتھے او دے قریب پہنچے ہیں تے اتھے اذان ہو گئی, اقامت ہو گئی, جماعت کھڑی ہو. ہن کبری دے نیچے ساری چھاں ہے, اتھے لوگ نماز پڑھ رہے ہیں, سارے کھڑے نے. میں میرے والد محترم سے آکھا ہون کریے, میرے کو ایک رومال سی میں بچھا دیتا, میرے والد صاحب میرے نے کھڑے ہو گئے, میں بھی کھڑا ہو گیا. تسی یقین جانو اے سی والی گڈی دے وچوں ایک کمانڈو پولیس والا نکلیا ہے, کمانڈو پولیس والا. ایتھے ہن کی گل کریے تے کیڑی نہ کریے. کمانڈو پولیس والا نکلیا, انہیں نہیں ویکھیا کہ زمین گرم ہے, انہیں نہیں ویکھیا کہ میں اسی کار وچوں نکلیا, انہیں نہیں ویکھیا کہ میری پرسنالٹی کیا ہے, انہیں نہیں ویکھیا کہ میرا روب دبدبا کیا ہے. یقین جانو انہیں ساڑھے نال ہی نماز نہیں دیتی. ایک بندہ آیا, انہیں ویکھیا یار ایڈا عظیم گڈی چو نکلیا ہے, اسی والی گڈی چو اللہ دے حضور, انہیں لیا کے دے کے کپڑا بچھا دیتا ہے. میں حیران ہو گیا, میں کہا یار دیکھو ایتھوں دے کمانڈو بھی رب دے سامنے جھکن والے نے, ایتھوں دے پولیس والے بھی مالک الملک دے سامنے انج سجدہ کرن والے, انج مالک الملک دے کے جھکن والے, انج 5 وقت دے پکے نمازی نے. اور یارو نماز پڑھیے, نماز پڑھیے, نماز تو بغیر گزارا نہیں ہو سکتا. اللہ اکبر. اللہ تیسری حدیث بیان کریے, گل مکائی حضرات ذی وقار نبی پاک علیہ السلام نے فرمایا, 2 حدیثاں سنائیاں, بے نماز کافر ہے. بے نماز کون ہے بولو؟ کافر ہے. پھیلا دو میری گل, پھیلا دیو, بڑا کچھ پھیلا دیو. لوگ بدتاں, لوگ اپنیاں محفلاں چو بدتاں لے کے جاندے نے, پورے علاقے بدتاں پھیلا دیندے نے. تسی اج اس محفل دے وچوں میرے پیغمبر دی حدیث دا فرمان لکھ کے لے جاؤ, پھیلا دیو علاقے دے اندر. بولو بے نماز کون ہے؟ اور بے نماز مشرک ہے. بولو بے نماز کون ہے؟ مشرک ہے. اور تیسری حدیث سن لو, اللہ نبی پاک علیہ السلام نے فرمایا, میرے پیغمبر فرماتے نے کائنات دے لوگو, منافق بندے تے 2 نمازاں بڑیاں پھاریاں نے, 2 5 نہیں 2. فرمایا منافق بندہ 2 نمازاں نہیں پڑھدا. کیڑیاں؟ میرے پیغمبر فرماتے نے نماز عشاء نہیں پڑھدا, نماز فجر نہیں پڑھدا. منافق بندے تے 2 نمازاں پہاڑیاں نے. ہاتھ بنی کھڑا ہے, کاڑے تو آن والا مہمان پوچھنا چاہتا ہے, وہ جڑا 2 نہ پڑھے وہ منافق ہے, جڑا 5 نہیں پڑھدا دسو کون ہے؟ جڑا 5 نہیں پڑھدا دسو دا نا کی رکھنا ہے. میرے پیغمبر نے فرمایا منافق بندے تے 2 نمازاں بڑیاں پاری نے. 3 حدیثاں میں تیرے سامنے رکھیاں, 3 چو 3 گلاں نکلیاں. بے نماز بندہ کافر ہے, نمبر 2 بے نماز بندہ مشرک ہے, نمبر 3 بے نماز بندہ منافق ہے. الف لام میم تو لگ جاؤ والناس دی سین تک, پورا قرآن پڑھ کے دیکھ لو. پورے قرآن اندر اللہ دے مجرماں دیاں 3 قسماں نے, یا منافق ہوئے گا, یا مشرک ہوئے گا, یا کافر ہوئے گا. ساریاں وعیداں تے سارے سزاواں تے سارے عذاب ہے. اللہ دے نافرماناں دیاں 3 قسماں نے, کافر منافق تے مشرک ہے. تے بے نماز بندہ ایکو وقت اندر کافر بھی ہوندا ہے, ایکو وقت اندر مشرک بھی ہوندا ہے, ایکو وقت اندر منافق بھی ہوندا ہے. اللہ اکبر. اللہ اس واسطے میرے پیارے بھائیو آئیے نماز پڑھیے, نماز پڑھیے, نماز تو بغیر گزارا نہیں. ایک فتویٰ جناب علی رضی اللہ تعالیٰ عنہ دا
پیش کراؤ، بات ختم کراؤ۔ سیدنا حضرت علی رضی اللہ تعالیٰ کو پوچھا گیا، علی جی ایک عورت ہے باقی سارے کم کر دیئے، تمام تر نیکیاں تے صفات دے اندر موجود نے، صرف نماز نہیں پڑھ دی، صرف نماز نہیں پڑھ دی، دسو تواڈا دے بارے کی خیال ہے؟ حضرت مولا علی رضی اللہ تعالیٰ فرماتے نے ہیا فی النار، ہیا فی النار، ہیا ماں بہنوں سنو، میریو ماں بہنوں سنو، ہیا فی النار، ہیا فی النار۔ فرمایا میں علی دا فتویٰ ہے بے نماز بی بی سیدھی جہنم اندر جائے گی۔ سیدنا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا فتویٰ بے نماز عورت سیدھی جہنم اندر۔ اور میں نے اپنے استاد محترم دی گل یاد آگئی، فرمایا کر دے سن اللہ تعالیٰ نے ازدواجی زندگی دا غازی نماز تو فرمایا ہے، اور فرمایا شریعت نے کہ میاں بیوی جدو پہلی رات ہوئے نئی نویلی دلہن ہوئے تے سب تو پہلا خامد نو چاہید ہے اپنی بیوی دے کوڑ آئے، انہوں آکھے وضو کر، آپ دی وضو کرے، خامد بھی وضو کرے، بیوی بھی وضو کرے، دو میں دو دو رکعت نماز پڑھنے، دو میں دو دو رکعت نماز پڑھن۔ تے ساڑھے استاد فرمایا کہ خامد نو چاہید ہے جاوے تے انہوں جا کے چل کر مالی اٹھ نماز پڑھ، دو رکعت تو ہی پڑھ دو میں۔ وہ آکھے بھی نمازہ نموزہ دا چکر تاڑے آلی ہے، ساڑھے آل کوئی نہیں، سانو کوئی نہیں لوڑ نمازہ نموزہ دی، تو پڑھ لے، ساڑھا ہون تائیں گزارا ہو گیا، بغیر نمازہ تو ہون بھی ہو جو، چلو کوئی گال نہیں۔ بچاری پرونی آئی خیر سر، فجر ٹائم پھر آکے اور کرمالی اٹھ نماز پڑھ، وہ پھر آکے بھی تینوں اگے شراتی نہیں دسیا، بس نہیں پڑھ دے پڑھ دے نمازہ ساڑھے رواز، آوے پڑھ لو پڑھنا چلے، چلو کوئی گال نہیں، بچاری آئی خیر سر۔ پھر زور ٹائم انہوں آکھو ہاں بھی کرمالی اٹھ نماز پڑھ، تو ساڑھے استاد فرما دے نے پھر وہ آکھے نا بھی نہیں میں نہیں پڑھنی، کوئی ضرورت نہیں نماز پڑھ دی، میں پڑھ دی رہنی، تو کٹو ٹکا کے چنگی تونی لاؤ کے ٹکا کے کٹو، اچھا کٹ کٹ کے پھر جناب جدو اثر دا ٹائم ہو جائے پھر انہوں چل کرمالی پھر نماز پڑھ، وہ پھر آکھے بھی میں اینی مار کھا کے بھی جڑی آکھے میں نہیں پڑھنی، ساڑھے استاد محترم فرما دے نے انہوں فوراً طلاق دے دے، انہوں دے کار کلا دے، جڑی اپنے پیدا کرن والے دا حق ادا نہیں کر دی وہ اپنے خامد دا بھی حق ادا نہیں کر سکتی ہے۔ کٹو گے بھائی جے کٹیا تے آپ دی مرضی نالی کٹیا جی، میں تانوں آپ دے استاداں دی گل سنائی، آگو تہاڈی مرضی جنہیں کٹنا تے آپ دے پائی آپ دے پیرا دے کٹنا، اے نہ آوے صبح نارنگ منڈی تو پورا قافلہ زنانیاں دا احتجاج نکلے بھی کتھے اکاڑے والا مولوی پھڑی انہوں جا ہیں، اور آتی دس گیا بھی کٹیا کرو۔ میں در مسئلہ دسیا ہے، نماز بڑی ضروری ہے، نماز بڑی اہم ہے۔ آئیے آخری بات ذکر کریں، بات مقامہ، اللہ اکبر، اللہ نماز پڑھیے میرے محترم بھائیو، بلکہ میں تے کہا کرنا وہاں نماز ایک ایسا عمل ہے جے اندر اللہ تعالیٰ نے چھٹی نہیں رکھی، لچک رکھی ہے، چھٹی نہیں رکھی، ترمیم رکھی ہے، چھٹی نہیں رکھی، آپشنز رکھے نے۔ اللہ اکبر، اللہ کے بھی آپشن رکھے نے، اللہ رب العزت نے کے بھی آپشن رکھے نے۔ اللہ اکبر، بندہ نماز پڑھ دے، اللہ سنیا میں بیمار ہاں اور میں میرے بندے بیمار ہیں تے توں بہ کے نماز پڑھ لے، اللہ سنیا میں اور بیمار ہوں، وہی گل نہیں میرے بندے تو لیٹ کے نماز پڑھ لے، اللہ سنیا میں بڑا ہی بیمار ہوں، فرمایا ہاتھ دے اشارے نہ نماز پڑھ میرا بندہ، اللہ سنیا میں سفر اندر ہوں، فرمایا میرے بندے 2 رکعت پڑھ لے، جو 4 رکعتاں والی نماز کوئی گل نہیں۔ مولا کریم نماز زور دا وقت ہو گیا تے میں لیٹ ہوندا پیا، نماز پڑھی تے کتے لیٹ نہ ہو جاواں، گاڑی نکلن دا مسئلہ ہے، اور میں کوئی گل نہیں زور نہ پڑھ میرے بندے، اگے جا کے اثر دے نال کٹھیاں کر لویں 2 نمازاں۔ اللہ سنیا میں مغرب پڑھوا تے آیا وا، بادل گرج دے پے نے، بارش دا امکان بندا پیا ہے، فرمایا کوئی گل نہیں میرے بندے عشاء نال پڑھ لے، ہو سکدا بارش ہو جائے کتے اوندیاں تینوں پریشانی نہ بنے، کوئی گل نہیں۔ مولا کریم نماز عشاء دا ٹائم ہے، ادھر اذان ہو رہی ادھر بارش بڑی تیز وسدی پئی ہے، باہر نکلاں گا تیز جاواں گا، کچڑ وچ تلک جاواں گا، پھسل جاواں گا، گر جاواں
گا. فرمایا میرے بندے تو گر نہ جا, میرے بندے تو بھجی نہ, میں مؤذن نو کہہ دینا وہ تینوں مسیح تے بلاندا ہی نہیں. وہ سپیکر تے کہہ دے گا لا صلو فی الرحال, الا صلو فی الرحال, الا صلو فی الرحال, الا صلو فی الرحال. نہ آیا جے مسجد اندر گھر ہی پڑھ لو, کتے گر نہ جایا جس واسطے گھر ہی پڑھ لو, نماز کوئی گل نہیں. مولا کریمہ نماز دا ٹائم تے میرے تے میں وضو بھی کرنا تے پانی کوئی نہیں. پر میں کوئی گل نہیں جے پانی کوئی نہیں, مٹی تے بار ہاتھ تیمم کر نماز پڑھ. اللہ سنیا نماز دا ٹائم ہے, وضو بھی کرنا تے غسل بھی میرے تے واجب ہے, تے پانی کوئی نہیں, لبنا بھی کوئی نہیں, تلاش بڑا کیتا ہے. فرمایا میرے بندے مٹی پاک دے ہاتھ مار کے تیمم کر لے, میں وضو بھی مان لاں گا, میں غسل بھی مان لواں گا. مولا کریمہ میں عورت ذات دا میں کیویں نماز پڑھاں, میرا بچہ بڑا روندا ہے, پر میں میری بندی بچہ چک کے نماز پڑھ لے, بچے نو رون نہ دیویں. اللہ سنیا بچہ اتے میرے کپڑیاں دے پیشاب کر دے گا. فرمایا جے تیرا بیٹا ہے کپڑیاں دے تے پیشاب کر دے تے کپڑے بدلن دی لوڑ کوئی نہیں. یغسل من بول الجاریہ و یرش من بول الغلام, اوتھوں پانی لے کر کے چھٹے مار دے کپڑیاں تے میں تیرے کپڑے پاک مر لواں گا. اللہ اکبر. اللہ سنیا میں نماز پڑھن واسطے نکلیا, میرے پورے کریم میرے پروردگار اللہ دان میدان جنگ لگا, میدان جنگ تے نماز بھی پڑھنی ہے, کڑے پاسے جاواں اگے دشمن نے. پر میں میرے بندے رکھتا چار نے تو تین پڑھ لے. اللہ سنیا دشمن بڑا قریب ہے, پر میں میرے بندے رکھتا چار نے تو دو پڑھ لے. اللہ دشمن ہور قریب ہے, فرمایا رکھتا چار نے تو ایک پڑھ لے. اللہ دشمن سر تے آ گیا, فرمایا ڈگ دیاں ٹہندیاں ایک سجدہ تو کر دے, پوری نماز دا ثواب میں دے چھڈاں گا. پڑھ صحیح نماز, پڑھ صحیح نماز. ایک روز مومنوں تمہیں مرنا ضرور ہے, پڑھتے رہو نماز یہ قول رسول ہے. پڑھتے رکھو نماز تو چہرے پہ نور ہے, پڑھتے نہیں نماز تو اپنا قصور ہے. جس روز تخت پہ بیٹھے گا کبریا, اس وقت کیا کرو گے تمہیں آئے گی حیا. مارے شرم کہ تم سر کو جھکاؤ گے, جنت تو کیا ملے گی جہنم میں جاؤ گے. ایک روز مومنوں تمہیں مرنا ضرور ہے, پڑھتے رہو نماز یہ قول رسول ہے. اللہ اللہ میرے اور تساں دے پیرو مرشد جناب دے محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہونے والا قرآن. فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم, اتل ما اوحی الیک من الکتاب واقم الصلاة ان الصلاة تنہى عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر واللہ یعلم ما تصنعون. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. بس ایک ہی میں بھائی ساتھی کا مولانا بیٹھے ہیں, میں ایک نظم دے چاند اشعار پڑھ دینا بس ٹھیک. او لب لگیا پیڑاں مکیاں نے, او لب لگیا پیڑاں مکیاں نے, او جوڑ گئیاں ہڈیاں ٹوٹیاں نے, بھکھاں مکیاں نے لشکیر دیاں واشاناں بدر منیر دیاں.
واشانہ بدر منیر دیاں ایودی جتی تو میں پگواراں ایودی جتی تو میں پگواراں کلی پگ کی سارا جگواراں او کلی پگ کی سارا جگواراں او نیوں ریساں شیماں دے ویر دیاں واشانہ بدر منیر دیاں اے کتاب محترم بھائی اے کتاب الاذکار ایک کتاب ہے مولانا عبد المنان راسخ صاحب نے لکھی ہے یہ بار ساتھی موجود نے انہاں کو تسی لے سکتے ہو کتاب الاذکار عابد صاحب کہ جو کہ بڑا عالمانہ فاضلانہ اور تاریخی خطاب ارشاد فرما رہے تھے جس طرح کے مولانا صاحب موجود ہیں انشاءاللہ چند ہی لمحوں بعد شیر پنجاب صاحب کا خطاب ہوگا تو اس سے پہلے مختصر 2 نعتیں ہوں گی